جیہڑے دین دی خدمت کر رہے نیں، اسی اوہناں دی خدمت کراں گے تے ان شاء اللہ دین اسلام مضبوط ہوئے گا۔ بڑے ادب نال، بڑے احترام دے نال، احسان نہیں جتانا، اوہناں دی مہربانی اوہ قبول کر لین۔ چنگیاں عادتاں دے نویں ایپیسوڈ چ تہانوں مرحبا کہنے آں، جی آیاں نوں کہنے آں۔ اج میں تہانوں دساں گا کہ جیہڑے علماء ہوندے نیں، جنہوں عام لوک مولوی وی کہندے نیں، ایہناں دی خدمت کرنا، ایہناں دے نال نیکی کرنا، ایہناں نوں سپورٹ کرنا، ایہہ بڑی چنگی عادت ہے۔ اور ایہہ چنگی عادت بزرگاں چ پائی جاندی سی۔ اور ایہہ عادت اینی چنگی ہے، اینی چنگی ہے کہ سانوں وی چنگا کر دے گی۔ اینی چنگی عادت ہے کہ بندہ جو اپنا لے نا اللہ دی رضا واسطے، تے اللہ پاک اوہدی بخشش کر دے۔ خلیفہ ہارون رشید مسلماناں دے بہت وڈے خلیفہ گزرے نیں۔ ایہناں دا وزیر سی، اوہدا ناں سی یحییٰ بن خالد برمکی رحمۃ اللہ علیہ۔ اوہدی اک عادت بڑی چنگی سی کہ اوہ علماء دی بڑی خدمت کردا سی۔ اچھا، اک دفعہ کی ہویا کہ ایہناں نے، سفیان ثوری رحمۃ اللہ تعالیٰ علیہ بہت وڈے محدث، اللہ دے ولی گزرے نیں، اوہناں نوں نذرانہ بھیجیا 1000 درہم، چاندی دے سکے۔ سمجھو کہ اوہدی موجودہ قیمت 1000 درہم دی پتہ کنی بنے گی؟ 4,44,675 روپے۔ اللہ اکبر۔ سفیان ثوری رحمۃ اللہ تعالیٰ علیہ نوں ایہہ حضرت دیکھو بھیجدے سی نذرانہ، تے اوہ کی کردے سی؟ اوہ سجدے دے وچ ایہناں واسطے دعا کردے سی۔ اوہ میں تہانوں دساں کہ سجدہ بندہ کردا ہے نا، تے ایہہ رب دے بہت قریب ہو جاندا، بہت نیڑے ہو جاندا ہے۔ کی دعا کردے سی؟ یا اللہ پاک، یحییٰ نے دنیاوی معاملات چ مینوں بے نیاز کر دتا، توں آخرت دے معاملے چ ایہناں نوں کافی ہو جا۔ جدوں ایہناں دا انتقال ہویا، موت تے آنی ہے، چنگے نوں وی آنی، مندیاں نوں وی آنی، آخر تے موت ہیگی ساڈے واسطے، سب واسطے۔ جنہوں اللہ نے جان دتی، پیدا کیتا ہے، روح پائی ہے، اوہنوں موت وی آنی ہے۔ تو خیر، ایہناں دا جدوں انتقال ہویا تو کسے نے خواب چ دیکھیا تے پچھیا، اللہ پاک نے تہاڈے نال کی معاملہ کیتا؟ تے ایہناں نے جواب دتا، اللہ پاک نے حضرت سفیان ثوری رحمۃ اللہ علیہ دی دعا دی برکت نال مینوں بخش دتا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ دیکھو، یحییٰ برمکی رحمۃ اللہ تعالیٰ علیہ سفیان ثوری دی مالی خدمت کردے سی۔ اوہناں نے دعا دتی، اللہ نے کرم فرمایا، اوہناں دی بخشش ہو گئی۔ تے سانوں کی چاہیدا ہے کہ اسی علماء دی خدمت کریے۔ امام صاحب نیں، مؤذن صاحب نیں، خطیب صاحب نیں، اور کسے نے کوئی مدرسہ، کوئی جامعہ بنایا ہے، ساڈے بچیاں نوں قرآن پڑھاندے نیں، ساڈے بچیاں نوں عالم بناندے نیں، حدیث سکھاندے نیں، اللہ رسول دے فرامین سانوں پہنچاندے نیں، ساڈی اولاد نوں نیک بناندے نیں۔ تے سانوں چاہیدا ہے کہ علماء دی، امام صاحبان دی، پیراں دی، جیہڑے پیر کامل ہوندے نیں، جامع شرائط ہوندے نیں، اوہناں دی اسی مالی خدمت کریے، اوہناں دی ضرورتاں پوری کریے۔ اور دیکھو کہ جیہڑا مسلمان دے دل چ خوشی داخل کردا ہے، ایہہ بڑا افضل عمل ہے۔ اللہ تعالیٰ اوہدیاں حاجتاں پوری کردا ہے۔ حضرت لیث بن سعد رحمۃ اللہ تعالیٰ علیہ، ایہہ وی اک اللہ والے گزرے نیں۔ ایہناں دی اک چنگی عادت ایہہ سی کہ ایہہ علم والیاں دی خدمت کردے سی۔ خلیفہ ہارون رشید رحمۃ اللہ علیہ نے امام مالک رحمۃ اللہ، جنہوں عالم مدینہ کہیا جاندا ہے، جنہاں نوں مفتی مدینہ کہیا جاندا ہے، جنہاں نوں روز نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زیارت ہوندی سی، بہت وڈے عاشق رسول، ایہناں دی خدمت چ 500 دینار بھیجے، 500 سونے دے سکے۔ اچھا، اوسے دن خلیفہ دے وزیر حضرت لیث بن سعد نوں جدوں اطلاع ہوئی تو اوہناں نے امام مالک دی خدمت چ 1000 دینار بھیج تے۔ تے خلیفہ نوں بڑا غصہ آیا کہ لے، میں تے 500 بھیجے، ایہنے میرے وزیر نے 1000 بھیج تے۔ تو اوہناں نے کہیا، توں میری رعایا ایں، اور میں حاکم ہاں، توں 1000 بھیج تے، میرے توں دگنے بھیج تے۔ حضرت لیث بن سعد رحمۃ اللہ علیہ نے کہیا، امیر المؤمنین، میں تجارت کرنا غلے دی، تے میری ڈیلی جیہڑی آمدن ہے، 1000 دینار ہے۔ تے مینوں بڑی شرم آندی ہے کہ امام مالک نوں میں اپنے روز دی، اک دن دی آمدنی وی نہ پیش کراں۔ اللہ اکبر۔ دیکھو، نبی دے عاشقو، کہ اک دن دی مکمل آمدنی امام مالک دی خدمت چ پیش کردے نیں۔ اگر اسی وی اپنی دکان تے، اسی اپنے بزنس تے، اسی اپنے جیہڑی سانوں سیلری ملدی ہے، اوہدے چ اگر طے کر لئیے کہ اسی گیارہویں دے 11% جیہڑے نیں، اوہ اسی دین دی خدمت کراں گے، مسجداں دی خدمت کراں گے، مولویاں دی خدمت کر دئیے۔ عام طور تے پنڈاں تھاواں چ مولوی کہندے نیں نا، ویسے اچھا ادب والا لفظ لینا چاہیدا اے۔ اچھا، اسی ایہہ طے کر لئیے کہ ساڈی پورے مہینے دی آمدنی ہوندی، اک دن دی آمدن اللہ دی راہ چ، یا ساڈی جیہڑی تنخواہ اے، اوہدے چوں میں 2%، 3%، 5% میں اللہ دی راہ چ دیا کراں گا۔ بڑی اچھی عادت۔ ایہدے فائدے کی ہون گے، میں تہانوں مزید دسنا۔ سانوں اللہ دی راہ چ خرچ کرن دا ثواب ملے گا، اللہ راضی، اوہدا رسول راضی ہوئے گا۔ اور اسی اگر جیہڑے دین دی خدمت کر رہے نیں، اسی اوہناں دی خدمت کراں گے تے انشاءاللہ دین اسلام مضبوط ہوئے گا۔ دیکھو، امام مسجد نیں، مؤذن نیں، ساڈی مسجداں آباد کردے نیں، جیہڑے ساڈے بچیاں نوں قرآن پڑھا رہے نیں، ایہہ ساڈے بچیاں نوں دیندار بنا رہے نیں۔ دیکھو، ساڈے جنازے کون پڑھے گا؟ ایہہ علماء تے پڑھن گے، ایہہ امام صاحب تے پڑھن گے، تے اسی ایہناں دی خدمت کریے۔ ایہہ وی ہوا نہیں کھاندے، ایہناں نوں وی ضرورت پیندی اے نا، خوشی غمی ایہناں دے گھر وی ہوندی اے۔ بال بچیاں دا ویاہ ہوندا اے تے کوئی ہور مہمان ایہناں دے گھر وی آندے نیں، ایہہ وی بیمار ہوندے نیں، ایہناں دی وی ضرورتاں ہوندیاں نیں۔ تے سانوں ایہناں دی ضرورتاں پوری کرنی چاہیدیاں نیں۔ ایہہ ساڈی دینی ضرورتاں پوری کر رہے نیں، اسی ایہناں دی دنیاوی ضرورتاں پوری کریے۔ ایہناں دی دعاواں ملن گیاں، ساڈا بیڑا پار ہو جائے گا۔ قرآن پاک چ رب کائنات فرماندا اے، وَأَحْسِنُوا إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُحْسِنِينَ، اور نیکی کرو، بے شک اللہ نیکی کرنے والوں سے محبت فرماتا ہے۔ سانوں کہیا جا رہیا اے کہ نیکی کرو، اللہ نیکی کرن والیاں نال محبت کردا اے۔ سبحان اللہ۔ تے بہت اجر ملنا اے، بڑا ثواب ملنا اے۔ اللہ پاک سانوں وی ایہہ چنگی عادت نصیب فرمائے۔ سانوں علماء دی خدمت کرن دے فائدے کی ہون گے؟ اللہ رسول دی رضا ملے گی، دین دا کم مضبوط ہوئے گا۔ جیہڑا دین دی مدد کردا اے، اللہ اوہدی مدد کردا اے۔ ایہہ سورہ محمد چ اللہ پاک نے ارشاد فرمایا اے۔ اور دیکھو کہ مولوی صاحب نیں، امام صاحب نیں، خطیب صاحب نیں، مؤذن صاحب نیں، قاری صاحب نیں، مدرس نیں، مفتی صاحب نیں، جامع شرائط پیر نیں، ایہہ دین دی خدمت کر رہے نیں۔ اچھا، ایہناں دا دل نہیں خوش ہوئے گا، اسی ایہناں دی خدمت کراں گے؟ بڑے ادب نال، بڑے احترام دے نال، ٹھیک اے، اور احسان نہیں جتانا، اوہناں دی مہربانی اوہ قبول کر لین۔ پیارے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا، ساڈے سوہنے نبی نے فرمایا، مدینے والی سرکار صلی اللہ علیہ وسلم نے فرمایا، سب توں افضل عمل مومن دے دل چ خوشی داخل کرنا اے، چاہے توں اوہدی حاجت پوری کر۔ اچھا، اوہ خوشی داخل کرن دا اک ذریعہ کی اے؟ اوہدی ضرورت پوری کیتی جائے۔ اچھا، اسی علماء دی خدمت کراں گے تے انشاءاللہ دعاواں ملن گیاں، اور نیکاں دیاں دعاواں ملن گیاں تے انشاءاللہ جنت دیاں ہواواں ملن گیاں۔ اللہ رحمت فرمائے، ساڈیاں عادتاں چنگیاں ہو جان، ساڈی زبان وی چنگی ہو جائے، ساڈا دل وی چنگا ہو جائے، ساڈا ظاہر وی چنگا ہو جائے، ساڈا باطن وی چنگا ہو جائے۔ آمین بجاہ خاتم النبیین صلی اللہ علیہ وسلم۔